اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو بھائیو، اللہ تبارک و تعالی دی رحمت دے نال آپ دوست احباب خیریت اور عافیت دے نال ہوسو۔ یہ بھائیو دوستو، آپ دوستیں کو جمعۃ المبارک مبارک ہوئے۔ اور دوستو بھائیو، جمعۃ المبارک دا پاک ڈی ہے۔ یقیناً نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان عالی شان ہے جو اے جڑا ڈی ہے غریبیں واسطے عید دا جہاڑ ہے۔ تاں جمعہ دے ڈی کو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کاروبار کم کار دا حکم بلکہ وہ نہیں دیتا جو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمائے ہی جہاڑے کو کاروبار جڑا ہے تو نہ کیتا کرو۔ میرے بھائیو دوستو، سب تو پہلے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات دے اتے درود شریف پڑھ گنو۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل و صحاب سیدنا و مولانا محمد وبارک وسلم۔ بھائیو، نماز دے احکام کتاب دے وچوں تو کو میں دو لکمے دینوں، اون دے بعد اساں دوستے کو اے دسینوں جو 6 جگہ ہی ایہو جیاں ہن جڑی انہیں جگہیں دے اتے کھلن دا اتنا گناہ ہے جتنا کہ 5 دفعہ زنا کرن دا گناہ ہے۔ 6 جگہیں دے اتے کھلن دا گناہ 5 بار زنا کرن دے گناہ دے برابر ہے۔ وہ تو آپ دسینوں دوستو بھائیو، نماز دے احکام کتاب دے وچوں نماز دے بارے آپ حضرات کو دسوں کہ ایک بندہ صحیح حوالے دے نال وضو کریں دے اور وضو کرتے نماز پڑھ دے، نماز دے وچ قیام، قرات، رکوع، سجدہ اے جڑا ہے صحیح سلامت ادا کریں دے۔ اے نماز اے اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر جڑے ویلے ویندی ہے اون نمازی کیتے شفاعت دی دعا کریں دی ہے۔ اللہ تبارک و تعالیٰ کو دسیں دی ہے کہ باری تعالیٰ این بندے کیتے این بندے دی شفاعت کر چھوڑی۔ تے اگر بندہ او وضو کرتے نماز دے اندر کئی سجدہ یا قیام یا قرات ایک چیز بھی چک گئی ہے تے اللہ تبارک و تعالیٰ اون نماز کو پرانے کپڑے دے اندر ویلھیڑ تے اون نمازی دے اتے مار چھوڑیں دے، اون نمازی دے منہ تے مار چھوڑیں دے۔ دوستو بھائیو، ایہو جے نماز پڑھن دا کوئی فائدہ کہانی جڑی نماز دے اندر جلدی ہوئے، جڑی نماز دے وچ اساں غلطیاں کوتاہیاں کر بہوں۔ تے دوستو بھائیو، جمعۃ المبارک دا پاک ڈی ہے تے این جمعے کو این دیوار کو دوستے کو ایہو گزارش ہے، ایہو التماس ہے جو لوکیں تک جڑے غریب غربا ہوئیں انہیں تک جتنا توفیق تھی سکے صدقہ خیرات بھی دیتا کرو۔ اور میں تو کو اتنا دساواں جو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمائے تساں قبرستان روزانہ گئے کرو تے روزانہ اگر نیوے بن سکدے جمعہ دے ڈینہ کو قبرستان گئے کرو۔ جمعہ دے ڈینہ کو قبرستان دے اندر ونجنا میں نبی دی سنت ہے۔ میرے بھائیو دوستو، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے قبرستان دے اندر ونجن دا حکم دیتے اور سنت بھی ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمائے تساں بھی گئے کرو، میں بھی ویندا رہنا اور ونجنا بھی قبرستان دے اندر میں نبی دی سنت ہے اور سنت دے مطابق قبرستان دے اندر کام کرو، لیکن سنت دے خلاف کام نہیں کرنا چاہیے۔
میرے بھائیو اور دوستو تواکو ہن اساں اے دسوں جو کیڑیاں چیزاں ہیں کیڑیاں جگہ ہی ہیں جڑے جگہ ہی دے اتے کھلن دا گناہ اتنا ہے جتنا کہ 5 دفعہ زنا کرن دا گناہ ہے۔ تساں آؤ ہن تواکو دکھاؤں تواکو دسوں جو کیڑیاں جگہ ہی ہیں جڑی جگہ دے اتے کھلن دا منع بھی ہے اور اوندا جڑا گناہ ہے گناہ دی جڑی یعنی کہ قیمت ہے جتنا تعداد ہے اتنا ہی زنا کرن دی ہے۔ میرے بھائیو دوستو سب تو پہلے کیڑی جگہ ہے جڑی جگہ دے اتے کھلن دا اتنا گناہ ہے جتنا کہ 5 بار زنا کرن دا گناہ ہے۔ سب تو پہلی جگہ ہے قبرستان دے اندر کھلن دا اتنا گناہ ہے جتنا کہ 5 دفعہ اون بندے نے زنا کیتا ہوئے۔ اور دوجی جگہ کیڑی ہے؟ دوجی جگہ اے ہے کہ نماز جنازہ دے پچھوں بندہ چلیا بھی ویندے اور کھلدا بھی ویندے۔ کھلن دا نماز جنازہ دے پچھوں کھلن دا اتنا گناہ ہے جتنا کہ 5 بار زنا کرن دا گناہ ہے۔ اور تریجی جگہ کیڑی ہے؟ تریجی جگہ اے ہے کہ تلاوت قرآن پاک دے دوران تلاوت قرآن پاک کریندا بیٹھا ہوئے بندہ اور اے کھلدا بھی بیٹھا ہوئے، ایندا بھی اتنا گناہ ہے جتنا کہ زنا کرن دا گناہ ہے۔ چوتھی جگہ اے ہے مسجد دے اندر بھی کھلن دا اتنا گناہ ہے جتنا کہ زنا کرن دا گناہ 5 بار۔ 5ویں جگہ ہے اذان دے وقت۔ دوستو بھائیو اذان جڑے ویلے تھیندی کھڑی ہوئے بندہ نیکی نہیں کریندا چلو گناہ تے نہ کرے، اذان بھی ملدی کھڑی ہوندی ہے۔ بہت سارے لوگ ہی جو ہوندے جڑے جو اذان دے دوران کھلن شروع کر دیندے او مؤذن جڑا ہے نماز کیتے سڈیندے، لیکن اے جڑا بندہ ہے اپنی کو دنیا دے اندر گمراہ ہے، نہ ہی کو دین دا پتہ ہے نہ دنیا دا پتہ ہے۔ میرے بھائیو دوستو چوتھی جگہ کیڑی ہے؟ چوتھی جگہ ہے علماء دی محفل دے اندر۔ اتنا تو اگوں میں ریکویسٹ کرے ساں جو پہلے تا اگے نہ کرو محفل دے اندر تے میں ہونے لوگیں کو یہ پیغام دینا پیاں جڑے لوگ محفل دے اندر چپ نہیں تھیندے پہلے تا اگے نہ کرو، اگر ونجو صحیح تا محفل دے اندر سلام کرنا بھی جائز کائنی محفل دے اندر تے دوستو محفل دے اندر ہون دیکھو عالم جڑا ہے اللہ تبارک و تعالی یا نبی پاک علیہ السلام دی سیرت انہیں دی عظمت انہیں دی قدرت انہیں دی حکمت بیان کرنا پہ تے ایڈوں بندہ جڑا ہے وہ کھل دے وچ گمراہ ہے، وہ کھلدا پہ اپنی گالی بٹیں دے اندر ہے۔ لہٰذا اتنا تو اگو ریکویسٹ کرے ساں جو اے علماء دی محفل دے اندر کھلنا اتنا گناہ ہے جتنا کہ 5 بار زنا کرن دا گناہ ہے۔ میرے بھائیو دوستو اے جگہ ہی ہنچی جڑی جگہ ہی دے اتے اے کھلن دا اتنا گناہ ہے جتنا کہ 5 بار زنا کرن دا گناہ ہے۔ دوستو بھائیو انہیں 6 عملیات دے اتے آپ حضرات کو گزارش التماس ہے جو انہیں 6 عمل یعنی کہ 6 جڑے تو اگوا سا ٹاپک دیتے ہیں 6 گالی دسائے سے انہیں دوتے عمل کرنے اور دوستیں کو یہ ریکویسٹ یا اپیل ہے کہ این پیغام کو اتنا پھیلاؤ جو
تواڈی ہن عملیں دی وجہ تو تواڈی قبر روشن تھی ونجے وہ کیویں قبر روشن تھی سی تساں جڑے ویلے پیغام اگو تے ڈیسو لوگیں کو دسے سو لوگیں کو سنوے سو تے او بندے اگر یہ غلطیاں کریندے بھی ہو سن یہ غلطی دا پتہ جڑے ویلے انہیں کو لگ وے سی او ایوں جی غلطی کنو پرہیز کرے سن اور جڑے ویلے پرہیز کرے سن اللہ تبارک و تعالی تو آکو بھی نیکی عطا فرما دے سی اور ہونے دے صدقے تواڈے نامہ اعمال دے اندر نیکیاں دے سی اور ہونے دی بھی جڑی زندگی ہے وہ صحیح بہترین گزر وے سی۔ دوستو بھائیو آپ دوستیں کو یہ ریکویسٹ یا اپیل ہے کہ سارا جرا چینل شاہد بھی لوگ 622 ہے کو سبسکرائب کرے سو اپنی آل نوٹیفیکیشن بھی آن رکھ سو تاکہ روزانہ دی جڑی ساری ویڈیو ہے وہ آپ دوستیں تک آسانی دے نال پہنچ ونجے۔ اللہ تبارک و تعالی ہر مسلمان کو اور تہاکوں اور ساکوں ایک دوجے دی مدد کرن دی توفیق عطا فرماوے اور نیکی کرن دی توفیق عطا فرماوے۔ آمین آمین ثم آمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔